نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. آمنت باللہ صدق اللہ العظیم. درود پاک. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. حضرات گرامی، واقعات کربلا، واقعات شہادت کربلا، آپ نے فرمایا کیسی درخواست عرض کی تھی؟ بھائی جان، نانا جان دا فرمان ہے الصدقۃ رد البلاء، صدقہ بلاواں نو ٹال دیندا ہے، صدقہ مصیبتاں تے پریشانیاں نو ختم کر دیندا ہے. یہ حضور نے فرمایا ہے. اج جو مصیبت ساڈے تے آئی ہے، اس تو ود کے ہور کیڑی مصیبت ہوئے گی؟ میں اپنے دونوں بچے اون اور محمد، جنہ دیاں عمراں 9 اور 10 سال نے، انہاں تواڈے تے صدقہ کرنا چاہنی. اما جان دی چادر دا صدقہ انہاں میدان جنگ وچ جان دی اجازت دیو. میں بھی آئیاں اج گدا بن کے، وچ آپ دے شاہی دربار ویرن، صدقہ نانے دا عرض قبول ہووے، کاندے جنہاں دے رہیوں اسوار ویرن. سنیا ہے صدقہ بلا نو رد کردا، یہ حدیث رسول مختار ویرن. اپنے آن و محمد فرزند دوویں، واراں نال الفت 100 وار ویرن. میرا ہور سفارشی کون ایتھے، جڑا کرے اصرار تکرار ویرن. صدقہ ماں دی روح دا امر دیو، ٹرن پین شتاب ہتھیار ویرن.
امام علی مقام امام حسین علیہ السلام اپنی ہمشیرہ جان دی اس فرمائش دے اتنے اجے حیرت فرما رہے سن کہ سیدہ نے اپنے دونوں بیٹیاں نو حکم دیتا، مامو جی دے کالجے لپٹ جاؤ، مہربان اجازت فرمان گے، اٹھو آخری کرو سلام بچہ، بڑے سخینے کرم فرمان گے۔ یہ وقت بھی نواسہ رسول تے کتنا کڑا ہوئے گا۔ سیدہ دی فرمائش نے جگر کٹ کے رکھ دیتا ہوئے گا۔ نوری نین حسین دے خون بھنے، گلاں سن ہمشیر غمخار دیاں، لایا آنو محمد نو نال سینے، باہیں ڈالیاں گلے پیار دیاں، تینوں ترس نہیں آندا ماں جائی، ازمیشاں کریں ناچار دیاں، وطنوں دور مجبور بھرا تائیں، سانگا ماریاں نی سروں پار دیاں، دکھی دل دکھایا بہن میری، دکھی ساعتاں مجھ دکھیار دیاں، شالا مانن جوانیاں لال تیرے، صدا رحمتاں رب غفار دیاں۔ سیدہ زینب دے تے دو ہی بیٹے نے، ایک عون اور دوسرے محمد، 9-10 سال دیاں عمرہ دے بچے نے، لیکن سیدہ دا اصرار ہے کہ بھائی انہاں رزم گاہ وچ جان دی اجازت دیو، انہاں جام شہادت نوش کرن دیو، تاکہ یہ تہاڈا صدقہ بنن اور تہاڈے تو بلا ٹل جائے۔ باہیں ویر دے گلے ہمشیر پائیاں، رو رو اکھیوں نیر اچھل آئے، دیوں اج دا پھر نہ لبنائیں، خاطر تساں دوہانوں پال آئے، جو کچھ پیونا سی انہاں پی لیائے، جو کچھ کھاونا سی انہاں کھا لیائے، دائم بھین پیاری دی بیک زاری، صبر پیر نہ بولیا چلے آئے۔ مجبوراً امام علی مقام نے اپنے بھانجیاں نو جنگ کرن دی اجازت دیتی۔ 9-10 سال دے نونہال آنو محمد امام دی اجازت لے کے میدان وچ اترے اور دادے شجاعت دیندیاں ہویاں شہید ہو گئے۔ امام اور امام دے بھائی حضرت عباس علمدار لاشاں لین لئی دوڑے، بدبخت یزیدی انہاں بچیاں دے جسماں تے گھوڑے دوڑا رہے سن۔
علمدار دی للکار دے نال یزیدی نس گئے، سرتاب قدم چور تھے زخموں سے تنے زار، انگڑائیاں لینے سے رگیں کھنچتی تھی ہر بار، پیکان سے پہلو تھے کٹے چھاتیوں کے پار، تلواریں تھیں قبضوں میں مگر ہاتھ تھے بیکار، لب پر یہ سخن تھا شہ والا نہیں آئے، دم ہونٹوں پہ آیا مگر آقا نہیں آئے، لاشوں کے قریب آ کے پکارے شہ صفدر، اے بھانجو موجود ہے یہ بے کس و بے پر، یہ گرم زمین اور یہ گل سے تنے انور، ریتے سے اٹھا کر میرے زانوں پہ رکھو سر، ماموں سے عجب وقت میں منہ موڑ رہے ہو، کن آنکھوں سے دیکھوں کہ میں دم توڑ رہے ہو۔ دونوں بچے شہید ہو گئے، انا للہ و انا الیہ راجعون۔ 3 دن دی پیاس دی وجہ تو اہل بیت اطہار دے خیمیاں وچ کوہرام ہے، بچے بلک رہے نے، نبوت دا گھرانہ تڑپ رہا ہے۔ امام دی صاحبزادی بی بی سکینہ جنہ دی عمر صرف 7 سال ہے، امام حسین علیہ السلام دی صاحبزادی بی بی سکینہ نے حضرت عباس نو عرض کیتی، چچا جان پیاس دے مارے برا حال ہے، کیا اسی ایویں ہی پیاس دے نال اڈیاں رگڑ رگڑ کے مر جاواں گے؟ آپ نے معصوم بی بی سکینہ دے سر تے ہاتھ پھیریا اور فرمایا، بیٹی میں ہنے جا کے پانی لیانا۔ امام دی اجازت دے نال حضرت عباس علمدار خیمیاں وچوں نکلے، سر دے اُتے لوہے دی ٹوپی، لوہے دا خود رکھیا، مشکیزہ موڈیاں تے رکھیا اور ندی فرات تو پانی لین واسطے ٹر پے۔ دشمناں نے ویکھیا تے ایک لمحے لئی سب دے اُتے سراسیمگی طاری ہو گئی، سب سہم گئے، کیونکہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کہن کانپ رہا ہے، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے، ہر کسر سلاطین زمن کانپ رہا ہے۔ ندی فرات دے اتے 4000 یزیدی فوجیاں دا پیرا ہے۔ آپ نے للکار کے فرمایا، میں پیاسے سیدہ لئی پانی لین واسطے آیا، اگر ہمت ہے تو مینوں فرات تے جان تو روک کے بکھاؤ۔ اعداء کو سنا کر کہا، کون آتا ہے دیکھیں، نیزے کو ہلا کر کہا، کون آتا ہے دیکھیں، تیروں کو ملا کر کہا، کون آتا ہے دیکھیں، شمشیر دکھا کر کہا، کون آتا ہے دیکھیں، ہم شیر ہیں، ہم کو کوئی للکار سکے گا، تلواریں تو کیسی کوئی دم مار سکے گا، پانی کے لیے آیا ہوں تم روک تو دیکھو، تلواریں تو کیسی کوئی دم مار سکے گا، پانی کے لیے آیا ہوں تم روک تو دیکھو، شیروں کی لڑائی ہے ذرا ٹوک تو دیکھو۔ آپ فرات دی طرف بڑھے، فرات تے تعینات 4000 یزیدی مزاحم ہوئے، وہ سامنے آئے۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے انہاں دے نال لڑائی شروع کی تھی۔ علی دے اس بیٹے حضرت عباس نے اس موقع تے 80 یزیدیاں نو 80 یزیدی سپاہیاں نو واصل جہنم فرمایا، اور لڑدے بھردے فرات تے پہنچ کے مشک پانی نہ بھر لئی،
خود پین دا ارادہ کیتا لیکن نہ پیتا، اس خیال دے نال کہ پہلے اہل بیت اطہار نو پیواواں گا تے پچھے پھر پیواں گا۔ مشک بھر کے سجے موڈے تے رکھی، گھوڑے تے بیٹھے اور گھوڑے نو خیمے دی طرف دوڑایا۔ ایک ہی لگن ہے کہ اے پانی سادات دے خیمیاں تک پہنچ جائے۔ نوفل بن ارزق امام دے گھوڑے دے پیچھے اپنا گھوڑا دوڑا رہا سی۔ اس نے پچھوں وار کر کے جس موڈے دے اتے مشک رکھی ہوئی سی، حضرت عباس علمدار نے وہ بازو قلم کر دیتا۔ آپ نے چھیتی نال مشک نو دوسرے موڈے تے منتقل کر لیا۔ اس نے تلوار ماری اور دوسرا بازو بھی قلم کر دیا۔ جب دونوں بازو قلم ہو گئے تو آپ نے مشک نو دنداں وچ پکڑ لیا اور گھوڑے نو تیزی نال دوڑا رہے نے کہ کسے طرح یہ پانی سیدہ تک پہنچ جائے، خیمیہ تک پہنچ جائے۔ دونوں ہاتھ جدا ہو چکے نے، جسم دے اتے سینکڑا زخم نے، لیکن پانی پھر بھی سادات تک پہنچانا چاہتے نے۔ ایک بدبخت نے تیر مار کے آپ دا سینہ اور مشک دوویں چھلنی کر دیتے، مشک دا سارا پانی بہ گیا۔ آپ دی ہمت زخماں نال چور چور نے، ہاتھ کٹے ہوئے نے، لیکن آپ دی ہمت تے اس پانی دے نال وابستہ سی۔ جدوں پانی بہ گیا ہمت بھی ٹوٹ گئی، گھوڑے تو تھلے گرے اور امام علی مقام نو آواز دے کے کہا، یا اخا ہو ادرک اخا کا، بھائی جان ہن اپنے بھائی نو آ کے سنبھال لو۔ مظلوم کربلا امام حسین علیہ السلام اپنے بھائی عباس دی لاش نو اپنے کندھیاں دے اتے اٹھا کے خیمیاں وچ لے آئے اور فرمایا، الآن ان کا سرا ظہری، ہون میری کانڈ ٹوٹ گئی۔ اس جملے دا مطلب ہے، فرمایا الآن ان کا سرا ظہری، ہون آ کے میری کانڈ ٹوٹی ہے۔ اکبر پکارے، ہائے چچا بھی گزر گئے۔ رو کر حسین بولے کہ بھائی کدھر گئے؟ منہ تو اٹھاؤ، خاک سے رخسار بھر گئے۔ واہ حسرتا حسین کو بیاس کر گئے۔ اب کون دے گا دکھ میں نبی کے پسر کا ساتھ؟ دم بھر میں تم نے چھوڑ دیا عمر بھر کا ساتھ۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عباس علمدار دی شہادت عمل وچ آ گئی۔ امام علی مقام امام حسن رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے حضرت قاسم جو حسین پاک دے سکے بھتیجے نے، چچا جان دی خدمت وچ عرض کردے نے، حضور دشمناں دے نال لڑن دی اجازت دیو۔ لیکن امام علی مقام امام حسین علیہ السلام حضرت قاسم دی اس عرض دے اتے کان نہیں دھر دے۔ کدے چچی جان بی بی شہر بانو دی منت کردے نے، کدے پھپھی جان سیدہ زینب دے پیر پکڑ دے نے، کوئی سنوائی نہیں، کوئی سندا ہی نہیں۔ حضرت قاسم امام حسین اگے ہاتھ جوڑ مڑ عرض علام دینے، دیو جان میدان دے ول مینوں، اللہ نبی دا واسطہ پام دینے۔ کدی شہر بانو اگے کرن ترلے،
کدی پھپھی نو سیس نیوام دینے جے اج بابا حسن میرے کول ہوندے تسی رخصت ضرور فرما دیندے جدے ول جاواں کوئی نہیں کوک سندا سارے پچھاں ہٹا پرتا دیندے جدوں پکڑاں تلوار تے کھس لیندے میرے جاگ دے بخت سلا دیندے جدوں امام قاسم نے چچا جان دے اگے منتاں دی اخیر کر دیتی بار بار منتاں کیتیاں تے امام نے فرمایا بیٹا قاسم تو میرے بھائی حسن دی نشانی ہے تینوں ویکھ کے بھائی دی زیارت کر لینا اس دے علاوہ تیرے باپ نے مینوں وصیت فرمائی سی کہ اے حسین قاسم تیرے کول میری امانت ہے اس دا خیال رکھنا ہن میں اس امانت وچ خیانت نہیں کر سکدا اور تینوں میدان کارزار وچ اترن دی اجازت نہیں دے سکدا اچانک حضرت قاسم نو ایک تعویذ یاد آ گیا جو حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے شہادت دے وقت اپنی شہادت دے وقت وہ تعویذ اپنے صاحبزادے حضرت قاسم نو دیتا سی کہ اے تعویذ بازو تے بن لے اور وصیت فرمائی سی کہ جدوں کوئی بہت بڑی مصیبت آئے اس ویلے اس تعویذ نو کھول کے پڑھنا وہ تعویذ حضرت قاسم دے بازو تے موجود سی تعویذ اتاریا کھولیا وہ تعویذ نہیں سی باپ دی طرفوں بیٹے قاسم دی طرف ایک خط سی جس دے اندر لکھیا سی کہ بیٹا قاسم جدو تیرے چچا حسین کربلا وچ مصائب دا شکار ہون تے تو انہاں اتے اپنی جان قربان کر دیں اس خط نو پڑھ کے امام قاسم خوش ہو گئے اور وہ خط امام علی مقام امام حسین علیہ السلام نو پیش کر دیتا منو چاچا جی عرض خدا کر کے کیوں نہیں آپ ہتھیار پہنا دیندے چھم چھم رنے سرکار حسین سن کے نیر زمین آسمان وگا دیندے آخر کار مجبور ہو گئے حضرت ہن جدوں بھائی دا خط ہی پڑھ لیا ہن تک تے فرما رہے سن کہ بیٹا تیرے ابا جان دی مینوں وصیت سی کہ میری یہ امانت ہے ان دا خیال رکھی اس لیے میں تینوں جان دی اجازت نہیں دیندا پر جدوں انہوں نے وہ تعویذ وچوں خط کٹ کے ہی دکھا دیتا جو وصیت انہوں دے نام سی کہ ہن تے ایسا ویلا ہے کہ باپ دا فرمان ہے مینوں کہ اپنے چچا جان تے جان نثار کر دیں حضرت بھی مجبور ہو گئے آخر کار مجبور ہو گئے حضرت سیس وچ درگاہ جھکا دیندے دتا اذن سرکار حسین دائم قاسم نعرہ تکبیر لگا دیندے حسین پاک نے اپنے بھتیجے امام قاسم دے جسم تے ہتھیار لگائے آپ نو میدان کارزار دی طرف روانہ فرمایا
مقابلے تے آئے عمر بن سعد یزیدی فوج دا سربراہ، اس نے ایک یزیدی سپہ سالار جس دا نام ارزق سی، اس نو امام قاسم دا مقابلہ کرنے لئی حکم دیتا۔ ارزق بہت مغرور سی، کہنے لگیا میں سپہ سالار ہو کے، فوج دا افسر ہو کے ایک لڑکے دے نال مقابلہ کراں؟ میرے 4 بیٹے نے، چاروں جری بہادر نے، میں کسے ایک نو ان دے مقابلے تے بھیجنا؟ چنانچہ اس نے اپنے ایک بیٹے نو حکم دیتا کہ قاسم دا مقابلہ کرو۔ ارزق دا بیٹا امام قاسم دے مقابلے وچ آیا، آپ نے وار کر کے اس نو گھوڑے تو گرایا۔ ارزق دے اس منڈے نے لمے لمے وال رکھے ہوئے سن۔ حضرت امام قاسم گھوڑیوں اترے، انہوں گران دے بعد گھوڑیوں اترے، ان دے لمے وال پکڑ کے اٹھایا، گھمایا اور پھر ایسا پٹخا کہ سدھا جہنم وچ پہنچا دیتا۔ ارزق دا دوسرا بیٹا اپنے بھائی نو مردیاں ویکھیا تے او گالیاں بکدیاں ہویاں میدان وچ آیا۔ حضرت امام قاسم نے فرمایا پریشان کیوں ہونا ہے؟ بھائی دی موت دے اتے اتنا پریشان کیوں ہے؟ آ تینوں بھی اندے کول پہنچا دیواں۔ امام قاسم نے اس نو بھی قتل کر دیتا۔ یکے بعد دیگرے ایک ایک کر کے ارزق دے 4 بیٹے آئے، چاراں دا انجام یہ ہوئی ہویا۔ جدوں چاروں بیٹے مر گئے تے ارزق غصے دے نال پاگل ہو گیا، خود مقابلے تے آیا، کہنے لگیا تو میرے 4 جوان جری بہادر بیٹے مار دیتے، لیکن بچے ہن تیرا مقابلہ بچیاں نال نہیں، ہن سپہ سالار دے نال مقابلہ ہے، میرے نال مقابلہ کریں گا تو پھر تینوں پتہ لگے گا۔ امام علی مقام امام حسین علیہ السلام نے جدوں ویکھیا کہ بھتیجے دے مقابلے وچ ہاتھی ہے، وہ ارزق ایک جسیم بڑے جسے والا انسان سی، ایک ہاتھی نو مقابلے وچ ویکھیا، امام علی مقام امام حسین علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ امام قاسم دی فتح واسطے دعا کیتی۔ بڑا شاندار مقابلہ ہویا۔ امام قاسم نے جدوں تلوار اٹھائی، یہ آپ نے اس دیو جڑے لمے وال والا لڑکا سی نا، انہوں قتل کر کے ان دی تلوار قیمتی تلوار سی جس تے قبضہ کیتا سی، یہ تلوار ارزق تے اٹھائی تے ارزق نے اس تلوار نو پچھاڑیا تے کہن لگیا اے میری قیمتی تلوار اے قاسم تیرے کول کیویں آئی؟ آپ نے فرمایا تیرا پتر میں نے تحفے بھی دے گیا۔ کہنے لگا افسوس 1000 دینار دے کے میں ایک قیمتی تلوار خریدی سی۔ کافی دیر مقابلہ ہوتا رہا، شاندار مقابلہ سی۔ الحرب خدع، جنگ ایک دھوکہ ہویا کر دیے، اس دے مصداق امام قاسم نے چال چلی اور آپ نے فرمایا اے ارزق میں تیرا بڑا نام سنیا سی، لیکن تو اتنا نا تجربہ کار ہیں کہ گھوڑے دی تونگ بھی صحیح طرح نہیں بننی۔ ارزق پریشان ہو کے تھلے جھک کے اپنے گھوڑے دی تونگ ویکھن لگیا، بس یہی موقع سی، حضرت قاسم نے اکے وار وچ ارزق نو دے 2 پر کالے کر دیتے، کھکھڑی دی طرح کٹ کے رکھ دیتا، ان دے جسم دے 2 پر کالے ہو گئے،
وچوں تلوار گزاری، ایک ٹکڑا گھوڑے دے اس پاسے ڈگیا تے دوسرا اس پاسے ڈگیا۔ امام قاسم نے ارزق دے اس گھوڑے دے اتنے قبضہ کر کے امام پاک امام علی مقام امام حسین علیہ السلام دی خدمت میں تشریف لے آئے۔ وہ گھوڑا پیش کیتا تے نال پیاس دی شکایت کی تھی۔ آپ نے فرمایا بیٹا میرے کول پانی کتھے، ہن ساقی کوثر دے کولوں ہی جا کے پانی پینا، آپ ہی تانوں سیراب فرمان گے۔ امام قاسم میدان وچ واپس تشریف لے آئے اور فرمایا، آپ نے عربی وچ رجز پڑھیا جس دا منظوم ترجمہ ہے، امام حسن کا بیٹا ہوں، پوتا مرتضیٰ کا ہوں، ہے دادی فاطمہ میری، دوتا مصطفیٰ کا ہوں، ہے قاسم نام میرا، قاسم کوثر لقب میرا، جہاں میں سب سے اونچا دیکھ لو حسب و نسب میرا۔ ہمارے گھر فرشتے بھی اجازت لے کے آتے تھے، جو ہم آرام کرتے تھے تو وہ جھولا جھلاتے تھے۔ ہوا کیا آج جو میں 3 دن کا بھوکا پیاسا ہوں، مگر یہ جان لو پھر بھی محمد کا نواسا ہوں۔ میں آیا ہوں تمہارے سامنے ایمان پر مرنے، نبی کی شان پر مرنے، علی کی آن پر مرنے۔ آپ نے یزیدیاں نو مقابلے دی دعوت دیتی، 3 مرتبہ للکاریا۔ یزیدی ارزق سپہ سالار جو فوج دا سپہ سالار سی، فوجی افسر سی، اس دی اور اس دے 4 بہادر بیٹیاں دی عبرتناک شکست اور انجام ویکھ چکے سن۔ کوئی بھی حضرت قاسم دے مقابلے تے نہ آیا۔ آپ شوق شہادت وچ اگے بڑھے، لشکر تے حملہ فرمایا، کدے میمنہ تے حملہ کردے نے، کدے میسرہ تے حملہ کردے نے، کدے قلب تے حملہ کردے نے، کشتاں دے پشتے لا دیتے، صفاں دیاں صفاں الٹ کے رکھ دیتیاں۔ آخر یزیدی فوج نے چاروں طرفوں گھیر لیا۔ کوئی تھوڑے سن، 72 جان نثاراں دے مقابلے 20,000 آئے ہوئے سن۔ جتنے بھی قتل کر لو، جتنے بھی مار لو، پھر بھی تھوڑے نے۔ یزیدی فوج نے نرغہ کیتا، تلواراں اور برچھیاں دے 27 زخم آپ دے جسم پاک تے لگے۔ آپ لڑتے لڑتے تھک گئے سن اور زخمہ دے نال کمزور ہو گئے سن۔ ایک بدبخت شیس بن سعد نے امام قاسم دے سینہ اقدس تے نیزہ ماریا۔ آپ گھوڑے تو گرے اور پکاریا، یا اماں ادرکنی، چچا جان مینوں سنبھال لو۔ امام بےتاب ہو کے دوڑے، بھتیجے قاسم نو خاک و خون دے اندر لت پت ویکھیا۔ وہ بدبخت شیس جس نے وار کر کے گرایا سی، حضرت قاسم دا سر تن تو جدا کرنا چاہتا سی۔ امام علی مقام نے تلوار دا ایسا ہاتھ ماریا کہ اس دا سر اڑا دیتا اور حضرت قاسم نو لے کے خیمے وچ پہنچے۔ حضرت قاسم دا سر مبارک اپنی گود وچ لیا، انہوں نے اکھاں کھولیاں، امام علی مقام دی گود وچ اپنے سر نو ویکھ کے مسکرائے اور جنت دی طرف روانہ ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرات گرامی، آپ دے بھانجے اونو محمد دی شہادت عمل وچ آئی جو 9-10 سال دے سن۔ حضرت عباس علمدار دی شہادت عمل وچ آئی، اور پھر اس دے بعد امام علی مقام دے بھتیجے امام حسن دے صاحبزادے حضرت قاسم دی شہادت بھی عمل وچ آئی۔ 4 شہادتاں تسی سماعت فرما لیاں۔ ہن پیچھے خود امام باقی نے، امام علی مقام اور امام دے 3 بیٹے باقی نے۔ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے اس ویلے مدینہ شریف دی طرف منہ فرمایا، مدینہ شریف دی طرف رخ کر کے مصطفیٰ پاک دی بارگاہ وچ فریاد کیتی، دعائی دیتی۔
وہ سن لو تے اگلیاں شہادتاں، کیونکہ اگر میں وہ شروع کر دوں تو پھر ٹائم کافی لگ جائے گا، اگلیاں شہادتاں انشاءاللہ تعالی اگلے جمعے بیان کریں گے۔ مدینہ منورہ دی طرف منہ کر کے امام حسین علیہ الصلوۃ والسلام بارگاہ مصطفیٰ وچ انج دعائی دیندے نے، یا شاہ مدینہ سرکار عالم، جو کچھ نہیں سی تکنا تکیا اے، جیڑا کاندے جناب دے بیٹھدا سی، چک لاشاں ڈھو ڈھو تھکیا اے۔ اپنے 72 جان نثاراں دیاں لاشاں امام علی مقام نے خیمے وچ ڈھوئیاں، اور جس ویلے کوئی ساتھی، کوئی دوست، کوئی بھائی، کوئی پیارا شہید ہوتا، امام حسین علیہ الصلوۃ والسلام دوڑ کے جاندے، اس لاش نو اٹھا کے موڈیاں تے رکھ دے تے سورہ احزاب دی اے آیت پڑھ دے، فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، کوئی وہ ہے جو اپنی نظر پوری کر گیا اور کوئی وہ ہے جو انتظار وچ ہے۔ فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، کوئی اپنی واری دے چکیا، اپنی نظر پوری کر گیا، کوئی وہ ہے جو قربانی دے گیا، اور کوئی وہ ہے جو قربانی دین دے انتظار وچ ہے۔ اس طرح آپ نے فجر تو لے کے جمعے دا دن سی، ظہر تک آپ لاشاں ڈھوندے رہے۔ یا شاہ مدینہ سرکار عالم، جو کچھ نہیں سی تکنا تکیا اے، جیڑا کاندے جناب دے بیٹھدا سی، چک لاشاں ڈھو ڈھو تھکیا اے۔ قاسم آنو محمد عباس ٹر گئے، زخم وچ کلے جڑے پکیا اے، پاک دامنا انہاں شہزادیاں تھیں، ماسا ابن زیاد نہ جھکیا اے، پردے اونا دے جنگلاں وچ رل دے، جنہ پردہ جہان دا ڈھکیا اے، تیرے دین دی خاطر اے نانا، مورا رکھ کے تلی تے پھکیا اے، صابر ہاں میں کرانا اف لیکن، رہندا نیر نہ اکھیوں ڈکیا اے، دائم چایا او بھار حسین تیرے، جنوں کوئی بھی چک نہ سکیا اے۔ حضرات گرامی، امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دے صاحبزادے حضرت علی اکبر اور 6 مہینے دے شیرخوار بچے حضرت علی اصغر، اور آپ دے درمیانے صاحبزادے علی اوسط، جنہوں زین العابدین بھی کہا جاتا ہے، بیمار سن، باوجود کہ شہید ہو جان دی خواہش رکھتے سن، امام علی مقام نے انہوں اجازت نہیں دیتی اور فرمایا میری نسل تیرے بچوں چلے گی، اور اجے میری شہادت دے بعد تو بڑے دکھ دیکھنے نے، جدوں بیبیاں نو اسیر بنا کے قیدی کر کے اسیران کربلا نو کوفہ اور دمشق بھیجیا جائے گا، تو بیٹا بیمار ہون دے باوجود اجے تیرے تے بڑے مصائب آن والے نے، انہوں نے آپ نے اجازت نہیں دیتی، اور حضرت علی اکبر اور علی اصغر وہ اس مقام تے شہید ہوئے، خود امام علی مقام دی شہادت ہوئی۔ انہاں دیاں شہادتاں اجے باقی نے، انشاءاللہ تعالی آئندہ جمعے بیان کیتیاں جان گیاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔